میرا یار اللہ دا دوست پیغمبر. کیوں؟ کسی نے پوچھا نا حضرت ابراہیم کو لو کہ تساں اللہ دے دوست کس طرح بن گئے؟ ہر بندہ چاہتا ہے اللہ دے دوست اسی بھی بن جائیے. تسی بھی چاہتے ہو؟ بولو تے صحیح. ہر بندہ چاہتا ہے اللہ ساڈا دوست بن جاوے. اس سارے دوست بے وفا نے، او دی دوستی وفا والی دوستی. ساری بے وفا کائنات دی دوستیاں بے وفا، اللہ دے نال جے دی دوستی او وفاواں والا میرا خدا. پوچھے حضرت ابراہیم کو لو اللہ دے دوست کس طرح بنے؟ حضرت ابراہیم نے بڑا خوبصورت جواب ارشاد فرمایا. فرمایا وَضَبْتُ نَفْسِي لِلنِّيرَانِ وَلَدِي لِلْقُرْبَانِ مَالِي لِلزَّيْفَانِ قَلْبِي لِلرَّحْمَانِ أَنَا خَلِيلُ الرَّحْمَانِ. فرمایا اللہ نے کیا مال پیش کر میں مہمانہ تے خرچ کر دیتا. اللہ نے کیا دل پیش کر میں مخلوق نال تعلق توڑ کے خالق نال جوڑ لیا. اللہ نے کیا مال پیش کر مہمانہ تے خرچ کیتا. اللہ نے کیا اولاد پیش کر پتر اسماعیل دی گردن تے چھری چلا دیتی. فرمایا وطن پیش کر اپنا ملک شام چھوڑ کے میں سعودی عرب دے اندر حجاز مقدس دے اندر ہجرت کر لئی. فرمایا اللہ نے کیا جان پیش کر میں اگ دے اندر چھلانگ لگا دیتی. اے ساریاں قربانیاں تو بعد اللہ نے مینوں اپنا دوست بنا لیا. ساریاں قربانیاں تو بعد اللہ نے دوست بنا لیا. خلیل بھی دوست نو کہندے نے، حبیب بھی دوست نو کہندے نے. خلیل اس دوست نو کہندے نے جنوں پیار وچ سب کچھ دے دتا جاوے، پیار وچ سارا کچھ لے لتا جاوے. اور حبیب اس دوست نو کہندے نے جنوں پیار وچ سب کچھ دے دتا جاوے. ابراہیم کو لو لے لیا تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پیار وچ سب کچھ عطا کر دیتا. حضرت ابراہیم علیہ السلام نو حکم ہویا، آرڈر ہویا اپنی بیوی ہاجرہ نو لے چل، ہجرت کر، وطن چھوڑ، شام ملک چھوڑ دے. ساری زندگی پتر منگ دے رہے، ربی حبلی من الصالحین، اے اللہ پتر عطا کر دے. بڑھاپے دے اندر بڈھے واری اللہ نے پتر عطا کیتا. جدو پتر ملیا اکھاں نو ٹھنڈک ملی تے نال ہی آرڈر کر دیتا پتر نو بھی لے جا تے بیوی نو بھی لے جا. حضرت ابراہیم پتر نو بھی نال لے لیا، بیوی نو بھی نال لے لیا تے اتھے چلے گئے حجاز مقدس سرزمین سعودی عرب. کالے پہاڑ، نہ کوئی زیر زمین پانی، نہ کوئی زرعی زمین، زرخیز زمین، نہ کوئی چرند نہ کوئی پرند. اللہ نے فرمایا ایتھے چھڑ دے، ایتھے چھڑ دے. حضرت ابراہیم بھی تے اللہ دے خلیل پیغمبر سن، اتھے چھڑ دیتا. تے بیوی نے ویکھیا، بیوی بھی بادشاہ دی بیٹی، بادشاہ دی بیٹی محلہ چ رہن والی، تے جنگل بیابان دے اندر اپنی بیوی ہاجرہ نو چھڑ دیتا. تے ہاجرہ نے جدو ویکھیا تے ابراہیم ال کہ سانو چھڑ کے جا رہے ہیں، تے حضرت ابراہیم نے اشارہ کر دیتا اللہ رب العالمین دے حکم دی طرف. واپس جان لگے تے فرمایا اللہ دے اس نبی ابراہیم نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. او سبحان اللہ تے کہہ دے، قرآن سن کے تے سبحان اللہ کہو. فرمایا ہے میرے پروردگار میری بیوی ول تک نہ، میرے پتر ول تک نہ، انہاں نو میں بن کھیتی والی زمین تے کلیاں چھڑ کے جا رہے ہیں. طالب علم دے ول توجہ کرنا، مشیت نے کیا ہوئے گا؟ اے ابراہیم میریاں بے نیازیاں ول تک نہ،
میریاں بے نیازیاں ول تکنا اے میرے رب کریم ایتھے بیوی تے بچے نو بٹھایا ہے جتھے چیز ہی کوئی نہیں اللہ کہندا ہے میریاں بے نیازیاں ول تکنا میرے آرڈر نو مننا میری گل نو مننا میں تینوں کہندا واں تو کہندا ہے ایتھے چیز ہی کوئی نہیں ایک ویلا آئے گا لوکاں نو ایتھے دی سیٹ ہی کوئی نہیں لبنی ایک ویلا آئے گا اے میرے ابراہیم لوکاں نے تڑپ دیاں ہوندیاں آنا ہے لوکاں نے ایتھے جتھے اماں ہاجرہ دوڑیے لوکاں نے ایتھے چل دیاں آنا ہے لوکاں نے ایتھے آنا ہے جتھے اسماعیل ہوندا سی اللہ نے اس مقام دے اتے کشش رکھ دیتی اس مقام دے اتے اس جگہ دے اتے ساری کائنات دا رخ اس پاسے ہو گیا اے میرے ابراہیم تو کہندا ایتھے چیز کوئی نہیں نظر کچھ نہیں آندا میں اللہ پیا کہندا مینوں اپنی جلالت دی قسم ہے مینوں اپنی کبریائی دی قسم ہے ایتھے تے قافلے آنے نے ایتھے تے آسماناں تو بھی قافلے آنے نے ایتھے تے زمیناں تو بھی قافلے آنے نے تے ساریاں دی زباناں تے ایکو نعرہ تے صدا ہونا ہے لبیک لبیک اللہم لبیک لبیک میرے نال پڑھ لو لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک اللہ فرما دے نے ایتھے لوگاں نے آ کے صداواں لانیاں نے ایتھے تے لوگاں نے آ کے مینوں پکارنا ہے جڑے حج تے جانا چاہندے نے میرے نال پڑھ لو لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اے میرے پروردگار پاویں میں مولویاں تے پاویں میں وزیر تے مشیراں پاویں میں چھوٹا تے بڑا واں ساریاں دا رخ اسے پاسے ہونا ہے جتھے ہاجرہ نے قدم لائے نے سبحان اللہ ساریاں دا رخ ایسے پاسے ہونا ہے جتھے ہاجرہ نے قدم لائے نے اور تو کہنا ہے تھے شے کوئی نہیں ابراہیم تو کہنا ہے تھے کوئی چیز نظر نہیں آندی ایک کالے پہاڑ نے جنگل بیابان نے نہ کوئی چرندے نہ کوئی پرندے نہ کوئی آسمانہ تے کوئی مخلوق ہے اے باری تعالی اے میرے پروردگار ربنا انی اسکنت من ذریتی میں اپنی بیوی نو اپنے پتر نو غیر ذی زرع ایسی جگہ جتھے نہ کوئی زرخیز زمین ہے اتھے ربا تیرے حوالے کر کے جا رہے ہیں حضرت ابراہیم چلے گئے حضرت ابراہیم ٹر گئے پچھے کھجوراں مک گئیاں پانی مک گیا اماں پریشان ہو گئیاں دودھ مک گیا اماں ہم تڑپیاں پتر رویا اماں بے قرار ہویاں تے جدو بندہ بے قرار ہوئے تے اس ویلے چین نہ بہندا کوئی نہیں جدو بے قراری ہوئے نا تے پھر چین نہیں آندا آرام نال نہیں بندہ بہندا اماں ہن اٹھیاں پتھر تے اسماعیل نو لٹایا تے اماں صفا پہاڑ تے چڑھیاں صفا وال چلیاں نے تے جب تک پتر نگاواں پتر وال نے نگاواں پتر وال نے تے چل رہیاں نے صفا وال تے جدو صفا تے چل دے پتر نظراں تو اوجل ہویا پتر نظری نہیں آیا پھر دوڑ لانی شروع کر دیتی سبحان اللہ پھر دوڑ لانی شروع کر دیتی جدو نظر نہیں آیا پتر تے پھر جدو واپس اتریاں پہاڑ تو مروہ دی طرف گئیاں پتر تے نظر پئی پتر بے قرار ہے پتر پریشان ہے پتر ایڑیاں رگڑ رہا ہے مروہ تے چڑھیاں نے مروہ تے جب تک بیٹا نظر آندا رہا آہستہ چلیاں نے جدو بیٹا نظراں تو اوجل ہویا دوڑ لانا شروع کر دیتی پیراں وچ جتی کوئی نہیں دھوپ دا سامان ہے سعودی عرب دی گرمی ہے تے ملائکہ نے آکھیا باری تعالی تیریاں گلاں تے تیریاں بے نیازیاں ساڈی سمجھ وچ نہیں آندیاں پر ویکھنا سانو پریشانی ہے
साडे कोलों बर्दाश्त नहीं हुंदा। रब ने क्या होएगा, मैनू हाजरा दियां टोरां पसंद आ गईयां ने, मैनू ये हाजरा दियां टोरां पसंद आ गईयां ने। ओ जेड़ा मेरा मुहम्मद आन वाला है, मेरा काली कमली वाला आन वाला है, मैं ओदी ते ओदी सारी उम्मत दी ड्यूटी लानी है कि जेड़ा भी इत्थे आवे, ओ बादशाह होवे, ओ वजीर होवे, ओ मुशीर होवे, ओ मौलवी होवे, ओ पीर होवे, ओ छोटा होवे, ओ वड्डा होवे, अपने कपड़े उतार देवे, अपनियां टोरां चल के नहीं विखानियां, मैनू हाजरा दियां टोरां चल के विखानियां। अपनियां टोरां साइड ते रख दे, अपनियां कपड़े उतार दे, इहराम दी हालत दे अंदर मैनू उस तरह चल के विखा। तू बादशाह अपने घर होवेगा, तू वजीर है अपने घर होवेगा, तू चौधरी है अपने घर होवेगा, तू मौलवी है अपने घर होवेगा, तू पीर है अपने घर होवेगा। जुत्ती उतार दे, कपड़े उतार दे, इत्थे ओ टोरा चल के विखा जेड़ी मेरी हाजरा ने चल के विखाइयां सन। इत्थे ओ टोरा चल के विखा, ओ 7 चक्कर विखा जेड़े हाजरा ने चल के विखाए सन। सुभान अल्लाह। हाजरा ने जदों वापस आईयां ते एक रिवायत दे अंदर, बुखारी शरीफ दी रिवायत दे अंदर, कि हजरत इस्माइल दी एड़ी लगी ते जमजम निकलिया, पानी दा चश्मा जारी हो गया। दूसरी रिवायत दे अंदर हजरत जिब्राइल अलैहिस्सलातु वस्सलाम ने आके चश्मा जारी कीता। ते हजरत हाजरा जदों आईयां, बुखारी शरीफ दे अंदर है, मेरे हबीब ने फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह रहम करे उम्मे इस्माइल ते कि जिसने आके जदों पानी निकलदा वेख्या ते आख्या जमजम, आख्या जमजम। जमजम दा मैनी रुक जा, ठहर जा। पत्थरां दे नाल पानी दी थोड़ी जी चार दीवारी कर दी, जमजम रुक जा, ठहर जा। हजरत इस्माइल अलैहिस्सलाम दी एड़ी दी बरकत दे नाल अल्लाह ने वो पानी जारी कर दिता। फिर हजरत इस्माइल थोड़े जे बड़े होए ते बाप नू ख्वाब आ गया, बाप नू ख्वाब आ गया। ख्वाब दे अंदर हुण की नजर आया, बुढ़ापे दे अंदर अल्लाह ने पुत्र दिता। अल्लाह दियां बेनियाजियां वेखो ना यार, बुढ़ापे दे अंदर पुत्र दिता, फिर आख्या शहर छड़ के चला जा। फिर जदों जवान होया ते फिर ख्वाब आया। ख्वाब की आया, कुरान दे अंदर अल्लाह ने वो ख्वाब दर्ज किया है। सुभान अल्लाह। आखिर तुहानू आयत पढ़ के सुनाइए और मुहब्बत दे नाल आखो सुभान अल्लाह। फरमाया फलम्मा बलग माहु साय क़ाल या बुनैया इन्नी अरा फिल मनामी अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा क़ाल या अबति फ़अल मा तुअमर सतजिदुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। हजरत इब्राहिम नू ख्वाब आया कि मैं अपने पुत्र दी गर्दन दे उत्ते छुरी चला रहा, मैं अपने पुत्र दी कुर्बानी कर रहा। ते दिन नू पुत्र नू आख्या, ऐ मेरे पुत्र इस्माइल, रात मैं ख्वाब वेख्या है कि तेरी गर्दन दे उत्ते छुरी चला रहा। ते नबियां नू ख्वाब अल्लाह दी तरफों वही होंदा है, नबियां दा ख्वाब भी अल्लाह दी तरफों वही होंदा है। ते पुत्र दी इताअत तो कुर्बान जाया जावे। पुत्र ने आख्या अब्बा जान नू, क़ाल या अबति फ़अल मा तुअमर। अल्लाहु अकबर, या हय्यु या कय्यूम। ऐ अब्बा जान, या अबति इफ़अल मा तुअमर, जो तुहानू हुक्म है कर गुजरो, जो तुहानू हुक्म है कर गुजरो। सतजिदुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। अल्लाह ने अगर चाया तो मैनू सबर करन वाला पाओगे, मैनू सबर करन वाला पाओगे। पुत्र दी इताअत तो भी कुर्बान जाया जावे ते हजरत इब्राहिम दी इताअत तो भी कुर्बान जाया जावे। अल्लाह दे हुक्म दे नाल पुत्र दी गर्दन ते छुरी चलाई। अल्लाह ने फिर छुरी नू हुक्म कीता,
اے چھریے جس طرح میں اگ نو حکم کر سکدا میں چھری نو بھی حکم کر سکدا، اے چھری میرے اسماعیل دی ایک لوں بھی نہیں کٹنی۔ اللہ اکبر، میرے اسماعیل دی ایک لوں بھی نہیں کٹنی تو تے چھری تے حکم کس دا چلدا ہے؟ سارے بولو، چھری تے حکم کس دا چلدا ہے؟ اگ دے اتے حکم کس دا چلدا ہے؟ پتراں دے اتے حکم کس دا چلدا ہے؟ نبیاں تے حکم کس دا چلدا ہے؟ نبی بھی کدے اطاعت گزارنے، نبی بھی کدے فرما بردار نے، اللہ دے فرمایا چھری نو آرڈر کر دیتا، اتھے ابراہیم دی واری آئی تے اللہ نے اگ نو آرڈر کیتا سی، یا نارو کونی بردا و سلاما علی ابراہیم، میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا۔ 40 ورے حضرت ابراہیم اگ دے وچ رہنے، 40 دن تے کسے نے پوچھیا حضرت ابراہیم کولو تواڈی زندگی دے سب تو بہترین دن کیڑے سن؟ تے حضرت ابراہیم نے آکھیا او دن جدو میں جڑے دناں دے وچ اگ دے وچ ساں او میری زندگی دے بہترین دن سن۔ تے پوچھن والے نے پوچھیا اگ دے وچ بہترین؟ فرمایا روز اللہ دی طرف مینوں سلام آندا سی، روز اللہ دی طرفوں مینوں سلامیاں آندیاں سن۔ فرمایا بہترین میرے دن اگ دے وچ سن۔ اور حضرت اسماعیل دی قربانی اللہ نے اے ادا اللہ نو اتنی پسند آئی، اللہ نے فرمایا میری امت، میرا آن والا سونا نبی، میرا آن والا محمد الرسول اللہ، او دی امت دی میں ڈیوٹی لا دینی ہے کہ جب تک تواڈی قربانی تب قبول ہوئے گی جدو تساں ابراہیم دی سنت ادا کرو گے۔ آکھو سبحان اللہ۔ میرے عزیز ویرو، حضرت ابراہیم نے بڑیاں قربانیاں دیتیاں، اور قربانیاں دین تو بعد اللہ دے خلیل پیغمبر بنے نے، اللہ دے دوست بنے نے۔ تے اللہ نے بھی آکھیا ابراہیم دا قصہ اپنے یاراں نو پڑھ کے سنا ہے میرے محمد صلی اللہ